جناب دین بھی اللہ دے حبیب اللہ دے حبیب جو کچھ فرمیشن وہ دین بننا ہے جو کچھ فرمیشن وہ شریعت بننی ہے اللہ دے حبیب دی بارگاہ دے وچ عرض کریں دے حضور مہربانی فرماؤ ایدے وچ اجریت فرماؤ میری مصروفیات کوئی ہو جائیے حضور میں اذان سے نہ پہنچ سکتا بیا راستہ عطا فرماؤ اللہ دے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابیہ جو اذان نہیں لے سکتا خود مصلی سے کھڑا ہو کے نماز پڑھایا کر سبحان اللہ واہ کیا بات ہے سبحان اللہ یعنی اذان دیونا بھی بڑا احساس ہے اور امامت کرامنا بھی امامت دے جناب اسا امام نوکر سمجھتے ہیں پٹواری واسطے نائی واسطے راجے واسطے سارے کول پیسے ہیں سارے کول محلے دے امام واسطے پیسے بے شک سارے کول پیسہ ٹیوشن واسطے ہے سکولاں دیاں فیساں واسطے ہے پیسہ کوئی نہیں تا دین واسطے کوئی نہیں تا دین دارہ واسطے کوئی نہیں بے شک یہ گل ہے یا بے شک حالانکہ امام دا بہت بڑا مقام ہے سبحان اللہ جڑا امام دی قدر کریں دے ایمیں سمجھو اللہ رسول دی قدر پیا کریں دے جڑا امام دی خدمت کریں دے امام دے واسطے اہتمام کریں دے امام دے واسطے ہر ویلے تک دو کریں دے ایمیں سمجھو اللہ رسول کو راضی کریں دے اللہ دے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابیہ اگر اذان نہیں دے سکتا اللہ دی رضا دی خاطر مسجد دی وچ نمازاں پڑھایا سبحان اللہ حضور میں اتنا علم نہیں رکھدا میرے کو اتنا علم کوئی نہیں میں کیویں نمازاں پڑھاواں میں نمازاں پڑھاواں میں مسائل دا پتہ کوئی نہیں زیادہ تر میں مسائل نہ جاننا پھر اللہ دے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے رکایا نہیں ماریا نہیں کٹیا نہیں چھڑکیا نہیں سبحان اللہ اللہ دی قسم ہے اللہ دے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے حبیب نے فرمایا صحابیہ اگر اذان بھی نہیں دے سکتا اگر امامت نہیں کرا سکتا وقت مکبر کھڑا ہو یعنی تکبیر آکھی کر سبحان اللہ تکبیر پڑھی کر دے اللہ دی رضا دی خاطر پڑھی کر اللہ دی قسم ساریاں عزت رب دے دروازے تو لب دیاں نے رب دے گھرے چ لب دیاں تو عزت تلاش ودا کرے نے دنیا دے وچ تو عزت تلاش ودا کرے نے پیسہ دے وچ تو عزت تلاش ودا کرے نے دنیا داری دے وچ تو عزت تلاش ودا کرے نے سیاست دے وچ عزت ساریاں محبوب دے دروازے تے محبوب دے رب دے دروازے تنے شاعر نہیں تھی قلم اٹھائی کیا فرمایا عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی اور دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول سچانے رب دے دروازے تے جھک جا سچانے رب دے حبیب دے دروازے تے جھک جا آت کو طریقہ دا سامنا عزت دا آمد کو راستہ دا سامنا جنت دا آمد کو جناب ایک نوہ سبق تے نوہ وظیفہ دا سامنا اللہ دی بارگاہ دے وچ آمن دا اللہ دے حبیب دی بارگاہ دے وچ آمن دا اللہ نے فرمایا وسیع
الذين اتقوا ربهم إلى الجنة زمرا اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ نے فرمایا اگر جنتی بننا چاہتا ہے جنت دا راستہ دیکھنا چاہتا ہے جنت والے نال محبت کر لے جنت والے نال لگ جا جنت والے نال محبت کر لے داتا دے نال یاری لا خواجہ معین الدین چشتی اجمیری دے نال یاری لا خواجہ نظام توسوی دے نال یاری لا میرے مرشد خواجہ غلام حسن دے نال یاری لا میرے دادا پیر بارود نال محبت لا اے پیر اکبر شاہ دے نال محبت لا نور شاہ سے رحمت اللہ علیہ دے نال محبت لا اللہ فرمائے دے جنہوں نے میری رضا دی خاطر انہوں دے نال محبت یا بیگاں چھوڑی او گلے جنت چنا ویسن جتھا اے ویسن اپنے چاون والا کو نال لے بے شک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آج ایسا کوشش کریں گے سبحان اللہ تعلق بنامن دی بے شک کتھا کہ پیسے والے نال کہ دنیا دار دے نال کہ مدیرے دے نال کہ سیاسی دے نال کہ ایس ایچ او ایم این اے ایم پی دے نال نہیں ہے تیرا تعلق نہیں رہ ویسی اللہ نے دوسرے مقام تے کیا فرمایا الاخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا یاریاں لئی ودے جڑے تو تعلق بڑھائی ودے اور جڑے تنوات نسا ایک پل تے تو بغیر میں رہ سکتے جے سارے جھوٹ بولے سارے میں تنو دھوکھے پائی ودے اے سارے تکوی میں دھوکھے پائی ودے اے اصل محبت نہیں اصل محبت کیڑی ہے یاری رب رسول والی باقی یاریاں سبے خواریاں لی یاری لا ہکا جیڑی تک رب دے دروازے تے لے